وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذاتی اقدس و اطہر و اعلی اربال واسط۔ حضرات محترم، سیدنا حضرت آدم علیہ السلام تو لگ کے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تک جتنے نبی، جتنے پیغمبر اور جتنے رسول اللہ دی زمین تے آئے نے، ایک نبی تو بعد دوسرا نبی، دوسرے تو بعد تیسرا نبی، چوتھا نبی، بعض دفعہ نبی بھی بدل دے سن تے شریعتاں بھی بدل دیاں سن، نبی بھی نیا اور آسمان تو کتاب بھی نئی۔ 1,24,000 انبیاء آئے اور کم و بیش 313 صحیفے آسمان تو اترے۔ ایک نبی تو بعد دوسرا نبی آندا، پہلے نبی دی شریعت اور دوسرے نبی دی شریعت اندر کچھ ڈیفرنٹ آ جاندہ، کچھ مختلف چیزیں آ جاندیاں، کچھ احکامات بدل جاندے۔ مثلا حضرت یوسف اور جناب یعقوب علیہ السلام کی شریعت میں تعظیمی سجدہ جائز تھا، تعظیماً کسی کے سامنے جھک جانا یہ اس شریعت میں موجود تھا، اور اس کی واضح دلیل قرآن کریم کی سورہ یوسف میں موجود ہے۔ لیکن جب نبی کریم علیہ السلام تشریف لے کے آئے تو اللہ پاک نے تعظیمی سجدہ بھی حرام قرار دیتا، فرمایا تسی تعظیماً بھی کسی نو سجدہ نہیں کر سکتے، سجدہ صرف کنوں کرنا ہے؟ اللہ۔ لیکن بڑے تفکر و تدبر نل یہ بات سمجھ اندر آئیے کہ بڑے بڑے احکامات بدل دے رہے، شریعتاں بدل دیا رہی ہیں، لیکن دو حکم جڑے نے جڑے کدی بھی نہیں بدلے۔ حضرت آدم علیہ السلام تو لگ کے آمینہ دے در یتیم تک دو حکم اللہ پاک نے کدی نہیں بدلے، وہ ہمیشہ من وعن ٹو دی پوائنٹ اسی طرح کھڑے۔
ہر شریعت اندر حکم انجی رہا. وہ دو حکم کیڑے نے؟ ایک اللہ دی عبادت دا حکم ہے، دوسرا والدین دی خدمت دا حکم ہے. یہ دو حکم نہیں بدلے. تسی جڑی مرضی شریعت کھول لو، جڑا مرضی صحیفہ پڑھ لو، جڑے مرضی نبی دی ہسٹری کھول لو، تو ہر پیغمبر، ہر رسول، ہر نبی، ہر صحیفہ، ہر کتاب، ہر شریعت دے اندر اے دو حکم تو منوان نظر آنا. میں بطور سیمپل قرآن پاک دی 3 آیات تواڈے سامنے پیش کراں گا جو مختلف ادوار دی آیات نے اور مختلف امتاں دی آیات نے اور مختلف صورتاں دی آیات نے. تسی دیکھو گے کہ اللہ پاک نے ان تینوں آیات اندر احکامات بدلے ہی نہیں، لفظ نہیں بدلے، تاکہ دنیا دے لوگاں نو پتہ چل جائے اس کائنات اندر جڑے مین کم انسان دے ذمے اسی لائے نے، انہاں وچوں ایک رب دی عبادت دا کم ہے، دوسرا ماں باپ دی خدمت دا کام ہے. سننا ذرا اللہ پاک دا قرآن اور ان 3 مقامات جڑے نے انہاں تے ذرا غور کرنا. میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نوں اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دی نادر ہونے والا اللہ دا قرآن بیان کر دے. فرمایا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ ثُمَّ تَوَلَّيْتُمْ إِلَّا قَلِيلًا مِّنْكُمْ. اللہ رب العزت نے بنی اسرائیل کا ذکر فرمایا. اللہ فرماتے ہیں وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ، اسی بنی اسرائیل کو میثاق لیا، وعدہ لیا. اسی جناب بنی اسرائیلیاں دن عہد و پیمان کیتا، ٹیبل ٹاک کیتا. کس گل دا؟ فرمایا لا تعبدون الا اللہ. پہلا اعلان کیتا کہ عبادت اللہ دی کیتی جائے گی، سجدہ اللہ کے کیتا جائے گا، رکوع بھی اللہ کے کیتا جائے گا، عبادت رب دی کرنی ہے. دوسرا مسئلہ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنے والدین تنگ نہیں کرنا، اپنے ماں باپ نو پریشان نہیں کرنا، اپنے ماں باپ دا دل نہیں دکھانا، انہاں نو تنگ نہیں کرنا. حضرات محترم، یہ سورہ بنی اسرائیل جناب سورہ البقرہ ہے اور اللہ پاک دا حکم بنی اسرائیلیاں نو ہو رہا ہے، یعنی پہلیاں امتاں وچوں بنی اسرائیل دی امت ہے. اللہ پاک دسنا چاہتے نے والدین دی عزت دا حکم کلا تانوں نہیں دتا، تواڈے تو پہلیاں امتاں نو بھی دتا. والدین دی عزت دا حکم
کلا تہاڈی شریعت اندر نہیں نازل فرمایا، تہاڈے تو پہلیاں شریعتاں دے اندر بھی اسی والدین دی عزت دا حکم نازل فرمایا۔ اللہ اللہ اللہ۔ اور سنیے دوسرا مقام اللہ دے قرآن دا، یہ سورہ النساء پڑھنے لگا ہوں، اللہ رب العزت فرماتے ہیں، فرمایا وَاعْبُدُ اللَّهَ وَاعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ فرمایا عبادت اللہ دی کرو، وَاعْبُدُ اللَّهَ، عبادت اللہ دی کرنی ہے، وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنے والدین دا قدر کرنا ہے، اپنے ماں باپ نو عزت دی نظر نال دیکھنا ہے۔ حضرات محترم کیڑی سورت ہے؟ اس سورت دا نام سورہ النساء ہے۔ نساء مانا عورتاں، عورتاں۔ اللہ پاک نے سورہ النساء اندر ماں باپ دی خدمت دا حکم دے کے دسنا چاہیا ہے۔ ماں باپ دی عزت کرنا کلا مرداں تے لازم نہیں، عورتاں تے بھی لازم ہے۔ عورتاں نو بھی چاہیے اپنے ماں باپ دی عزت کریا کرن۔ پردے دے اندر جامعہ مسجد عائشہ دے اندر آن والی ہے، میری یہ بہنا ویکھی کی تا تیرا ابا نہ تیرے تے ناراض ہو جائے، ویکھی میری بہنا کی تیری ماں نہ تیرے تے ناراض ہو جائے۔ او تی بھی کالی تھی ہے، جس تی تے دکھ دی وجہ تو ماں دی آنکھاں آنسو آ جان، اور بیٹی بھی کالی بیٹی ہے، جس بیٹی دی وجہ تو ماں پریشان ہو جائے۔ جدیاں بد زبانیاں دی وجہ تو، جدیاں بد اخلاقیاں دی وجہ تو ماں دیاں آنکھاں دے اندر آنسو آ جان۔ نی میری یہ بہنا اپنی امی دے سامنے کھڑی ہو کے دم دنا دینا گیا کر، اماں فلاں لڑکے نال بیاہ کروا دے تے ٹھیک ہے، نہیں کہ مینوں نس جانا بھی ہوندا ہے، مینوں بھج جانا بھی ہوندا ہے، مینوں کالج وچوں سیدھا دے نال جانا بھی ہوندا ہے، مینوں عدالت دا رستہ بھی ہوندا ہے، مینوں دارالامام دا رستہ بھی آندا ہے۔ نہ میری بہنا انج دیاں گلاں نہ کریا کر، انج کہہ کے ماں دا دل نہ توڑیا کر، انج دے قدم چک کے ماں دی چٹی چادر داغ نہ لایا کر۔ اللہ پاک نے تاں سورہ بنی اسرائیل دے اندر والدین دی عظمت دا مسئلہ بیان فرمایا۔ اللہ اکبر اللہ، تاکہ عورتاں نو سمجھ آ جائے ماں دی عزت کیے، ماں دا مقام کیے۔ اللہ اکبر اللہ، میں قربان جاواں اور جنانو ملیا پیار ماں دا، او پھلے نہیں سماندے تے جنہ دیاں ٹر گئیاں ماں، او گلیاں وچ رل جاندے۔ اللہ اکبر اللہ۔ تیسرا مقام اللہ دے قرآن دا، یہ سورہ الانعام پڑھنے لگا ہو، مولا کریم نے فرمایا، اللہ فرماتے نے قل تعالوا اتل ما حرم ربکم علیکم اللہ تشرکوا به شیئا وبالوالدین احسانا۔ اللہ اکبر اللہ۔ کل اے کل میرے پیغمبر کہہ دیجئے، اے مفسرین فرماتے ہیں قرآن کریم میں جہاں لفظ کل آئے گا اس کے بعد اللہ بڑا اہم مسئلہ بیان کرتے ہیں۔ یہ قرآن میں کئی جگہ کل آیا ہے، کل دا معنی کہہ دیجئے، کل دا معنی کیے تسی مطلب دوسرا کل نہ سمجھ لیا رہے، جدنا ٹینکی فل ہوتی ہے
او کل نہیں فرمایا کل تعالو اتل ما حرم ربکم علیکم، اے لوگو آ جاؤ میں تانوں دساں اللہ پاک نے تواڈے تے کیڑیاں کیڑیاں چیزاں حرام قرار دتیاں۔ اللہ کیڑے کیڑے کام حرام نے؟ فرمایا اللہ تشرکو باللہ شیئا، ایک اللہ نال شرک کرنا حرام ہے، تے دوسرا ماں باپ کی نافرمانی کرنا حرام ہے۔ حضرات محترم میں قرآن دے 3 مقام پڑھے نے، اے تیسرا مقام سورہ الانعام دا ہے۔ انعام مانا ڈنگر، انعام مانا چار پائے، انعام مانا چوپائے، ڈنگروں کو چوپاؤں کو عربی میں انعام کہتے ہیں۔ اللہ پاک نے سورہ الانعام اندر والدین دی خدمت دا مسئلہ تا بیان کیتا ہے تاکہ لوگوں کو پتہ چل جائے جڑا رب دی عبادت نہیں کردا او بھی ڈنگر ہے، جڑا ماں باپ دی خدمت نہیں کردا بولو بھی او بھی ڈنگر ہے، او بھی ڈنگر ہے جنوں اپنی ماں دی عزت نہیں، وہ بھی جانور ہے جنوں اپنے باپ دا ادب نہیں، وہ بھی ڈنگر ہے جنوں اپنی امی دا ادب نہیں ہوندا۔ حضرات دی وقار قرآن دیاں 3 آیتاں نے، آیتاں مختلف نے، حکم مختلف نے، پارے مختلف نے، سورتاں مختلف نے، لیکن حکم بار بار کوئی آندا پیا ہے، بار بار کوئی آندا پیا ہے۔ اللہ پاک نے امتاں بدلیاں، حکم نہیں بدلے، اللہ پاک نے سورتاں بدلیاں، حکم نہیں بدلے، اللہ پاک نے پارے بدلے، حکم نہیں بدلے، اللہ پاک نے نبی بدلے، حکم نہیں بدلے، اللہ پاک نے شریعتاں بدلیاں، حکم نہیں بدلے۔ ہر شریعت، ہر نبی، ہر کتاب اندر رب کائنات نے یہ 2 حکماں لازم قرار دیتا۔ اللہ دی عبادت بھی لازم ہے تے ماں باپ دی گج کے بولو خدمت بھی لازم ہے۔ کسی شریعت اندر یہ حکم بدلتے آپ کو نظر نہیں آئیں گے۔ اور مفسرین نے بڑی پیاری گل کی دیئے، فرماندے نے اللہ پاک نے بندے جو تے 2 طرح دے حق لازم کیتے ہیں، ایک حقوق اللہ تے ایک حقوق العباد، تے انہاں 3 آیتاں دے اندر بلکہ قرآن دے ہر آیت اندر تقریباً اللہ پاک پہلے اپنے حق دا ذکر کر دینے، پھر والدین دے حقوق دا ذکر کر دینے۔ کیوں؟ اللہ پاک دسنا چاہتے ہیں اللہ پاک دے حق تو بعد رب دی زمین تے سب تو بڑا حق ہے تے ماں باپ دا حق ہے۔ سب تو بڑا حق ماں باپ دا حق ہے۔ سب تو اسی دے کہہ دینا لو جی میری بیوی دا بھی حق ہے، میرے بچیاں دا بھی حق ہے، فرمایا نا نا سب تو بڑا حق ماں باپ دا حق ہے، سب تو بڑی عزت ماں باپ دی عزت ہے۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں، ماں باپ نے جنت دووے، ماں باپ نے جنت دووے، اے پاک نبی فرما گئے خدمت کیتی جنا، خدمت کیتی جنا جنتاں پا گئے، ماں باپ نے جنت دووے، اے پاک نبی فرما گئے۔ تے جیندیاں نال وفاواں بڑی قسمت والی گل ہے جسیتا نے، جیندیاں نال وفاواں کر لے، مرم تو بعد دعاواں کر لے، جیندیاں نال وفاواں کر لے، مرم تو بعد دعاواں کر لے۔ اللہ رحمت دعا تے کر دے، رو کے عرض صداواں کر لے، سورنگی کو گل سورنگی کو گل تاہر مکا گئے، ماں باپ نے جنت دووے، اے
پاک نبی فرما گئے اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا میری جو تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن بیان کردا ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما اللہ اکبر اللہ میں قربان جاوا حضرات سی وقار ایت شریعتاں دی گل ہے نا آؤ میں تانوں نبیاں دی گل سناواں اللہ کا ہر نبی اپنے ماں باپ کا ادب کرتا تھا کوئی نبی اجدا نہیں گزریا جن نے اپنی ماں کی عزت نہ کیتی ہوئے اپنے باپ کا ادب نہ کیتا ہوئے بلکہ کئی نبی تے جدے نے انہاں دے ماں باپ دی عزت دا مسئلہ اللہ نے قرآن دے وچ بیان فرما دیتا ہے اے ویکھنا ذرا سب تو پہلے پیغمبر سیدنا حضرت ابراہیم علیہ السلام اللہ دے برگزیدہ پیغمبر اللہ دے چنیدہ پیغمبر اللہ دے پیارے پیغمبر اپنے ابا جی نال گل کر دینے تے کی کہندے نے فرماندے نے یا آباتی تو کیویں ابو نو بلانا ہے ادھر ویکھ یا آباتی ادب نال ادب نال حالانکہ جناب ابراہیم دا باپ کافر ہے حضرت ابراہیم دا باپ مشرک ہے حضرت ابراہیم دا باپ خود بت بناتا ہے اور کلا بناتا نہیں بنا کے حضرت ابراہیم نو پابند کردا ہے جا بتاں نو بیچ کے آؤ اس سے باوجود جناب ابراہیم فرماتے ہیں یا آباتی کئی بندے مسئلہ پوچھتے ہیں لو جی جڑا میرا پیو ہے نا وہ شرابی ہے وہ فلانا ہے وہ زانی ہے میرا پیو انجے اے ظالمہ انج نہیں کہی دا پیو نہ کہہ ادب نہ نان لے اپنے باپ دا احترام نہ نان لے اپنے باپ دا کہہ میرے ابو جی کہہ میرے ابا جی ادب نہ نان رہ منیا تیرا باپ شرابی ہے ادھر کافر باپ دا نبی ادب کر کے دسدا ہے باپ پویں شرابی ہوے پویں زانی ہوے او دا نا ادب نہ لینا چاہیے کافر باپ حضرت ابراہیم دا بت اپنے ہاتھ نال بنادا ہے اور حضرت ابراہیم نو کہندا جا بیچ کے آ تے حضرت ابراہیم اپنے ابو نو بلا رہے ہیں سبحان اللہ کی کہہ رہے ہیں یا آباتی یا کیڑا میٹھا جملہ ہے کتنا پیارا جملہ اللہ دی قسمیں ساریاں تہذیباں ساریاں تعلیمہ اس جملے اندر نے فرماتے ہیں یا آباتی یا آبا کی مانا میرے ابو جی اے میرے ابو جی او میرے ابو جی ادب نال اپنے ابا جی کا نام لیا اور مفسرین فرماتے ہیں حالانکہ حضرت ابراہیم دے باپ دا نام آدر ہے یا حضرت ابراہیم دے باپ دا نام طارق ہے نام ضرور ہے لیکن اپنے باپ دا نام لے کے جناب ابراہیم نے نہیں بلایا پتہ لگا اپنے ابو دا آجی کے نام لینا چاہیے گناہ کوئی نہیں لیکن ادب دا تقاضا ہے وے اپنے ابو دا نام لے کے نہ بلایا جائے بلکہ ابو جی کہہ کے بلایا جائے جب حضرت ابراہیم پر بند نے یا آباتی یا آباتی یا آباتی لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا یغنی عنک شیئا کدی فرماتے ہیں یا آباتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن کدی فرماتے ہیں یا آباتی انی قد
آتانی من العلم ما لم یاتک فتبعنی اہدک صراطا سویا. یا باتی ابو جی ابو جی ابو جی. ہائے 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 کوئی ادب سکھڑے تو ابراہیم تو سکھ لو. اللہ کو اکبر اللہ میں قربان جاواں. حضرت ابراہیم نے انج بلایا دیکھو جواب کیا. اگو جواب سن لو. اگو باپ کہندا ہے لا لم تنتہی لارجمنک واہجرنی ملیا. ابراہیم میں تھپڑ مار مار کے تیرا منہ رنگ دیاں گا معاذ اللہ. ابراہیم میں پتھر مار مار کے تینوں رجم کر دیاں گا. گل سننا ذرا توجہ دے نال. ہے کوئی ماں باپ دا گستاخ بیٹھا. میں جاننا وا کئی بندے نمازی بھی پکے نے تے باپ نو گالیاں کڈن تو بھی باز نہیں آندے. کئی بندے جمعے دے بھی پکے نے ماں باپ نو گالیاں کڈن تو باز نہیں آندے. آکھیا ابو جی ابو جی ابو جی. دیکھو ابو جی کی کہندے نے ابراہیم میں تینوں ماراں گا میں تینوں کٹاں گا میں تینوں پتھر ماراں گا میں تینوں دھکے مار کے گھروں کر دیاں گا میں تینوں رجم کر دیاں گا میں تینوں دولت وچوں آگ کر دیاں گا. دیکھو جواب آیا سلام علیک سلام علیک. ابا جی جنہ ہاتھاں نال تسی تھپڑ مارو میں تواڈے ہاتھ چوم لواں. ابا جی جڑے پتھر مارو میں پتھر چوم لواں. ابا جی تسی پتھر مارو میں تواڈی پگڑی نو سلوٹ ماراں. ابا جی تسی مینوں پتھر مارو میں تواڈی پگڑی نو سلوٹ ماراں. ابو جی تسی مینوں مندا بولو میں تانوں سلوٹ ماراں. سلام علیک. باپ باپ کافر بھی ہوے تے بے ادبی نہ کر. باپ مارے بھی تے باپ کو ہاتھ نہ چک. باپ تینوں تھپڑ بھی مارے تے اپنے ابے کو ہاتھ نہ چکیا کر. اے کچھ دناں دی بات ہے میں نیٹ تے ویکھیاں فیس بک تے سیال کوڑ دے علاقے دا ایک بڈھا بابا ہے وہ دے جناب ایتھے بھی خون پیا وگدا ہے ایتھوں بھی خون پیا وگدا ہے. اونوں پوچھیا گیا بابا تینوں کنے ماریا ہے. لگو رو کے کہندا ہے میرے پتر نے مینوں ماریا ہے میرے بچے نے مینوں ماریا ہے. نالے روندا ہے تے نالے کہندا ہے لوگوں ایتھوں میں اپنے پتر دا متھا چومدا رہیا ہاں. اج میرے پتر نے میرے متھے تے ماریا ہے. میں اپنے بیٹے دے رخسار چومدا رہیا ہاں. اج میرے بیٹے نے میرے رخساراں تے ماریا ہے. اللہ اللہ نا نا انج دیاں گستاخیاں نہ کریا کر انج دیاں بیعتیاں نہ کریا کر. حضرت ابراہیم فرماندے نے سلام علیک. ابا جی تواڈے تے سلام ہوے. او سیانے کہندے نے جیسی کرنی ویسی بھرنی. حضرت ابراہیم نے اپنے ابو نال جدا سلوک کیتا. اگو حضرت ابراہیم دے بیٹے نے کیویں دا سلوک کیتا. حضرت ابراہیم اپنے ابو نو یا آباتی کہہ کے بلایا تے جدوں جناب ابراہیم دا بچہ آیا تے کہندا یا ستجدنی انشاءاللہ من الصابرین. آکھیا ابا تو مینوں پتھر مار میں تینوں سلوٹ ماراں. اگو حضرت ابراہیم دا بیٹا کہندا ابا مینوں رکھ کے پیراں دے وچ گردن تے چھری چلا دے میں پھر بھی تینوں سلوٹ ماراں. جیسی کرنی ویسی بھرنی. اللہ کو اکبر اللہ میں قربان جاواں. حضرت یحییٰ علیہ السلام دے متعلق قرآن کہندا ہے حضرت یحییٰ اپنے والدین دا کیویں ادب کردے سن. قرآن کہندا وبرم بوالدیہ وبرم بوالدیہ ولم یکن جبارا عصیا. ساڈے نبی یحییٰ علیہ السلام اپنے ماں باپ دا ادب کریا کردے سن اپنے ماں باپ دا احترام کریا کردے سن. جدوں حضرت عیسیٰ علیہ السلام دی باری آئی ہے فرمایا وبرم بوالدیہ
والدتی ولم یجعلنی جبارا شقیا۔ لوگوں میں اپنی امی دا ادب کرنا وا، لوگوں میں اپنی امی دا احترام کرنا وا۔ باپ تے ہے ہی نہیں نا حضرت عیسیٰ علیہ السلام دا، اللہ پاک نے بغیر باپ کی کو پیدا کیا ہے۔ فرماتے نے وَبَرًّا بِوَالِدَتِي وَلَمْ يَجْعَلْنِي جَبَّارًا شَقِيًّا۔ اور میں لوگوں کائنات دے لوگوں میں سخت مزاج نہیں اپنے ابو واسطے، میں گرم مزاج نہیں اپنی امی واسطے۔ میں اپنی امی دا ادب کرنا، میں اپنی امی دا احترام کرنا، میں اپنی امی دی قدر کرنا۔ حضرت امام ابن سیرین رحمت اللہ تعالی علیہ فرماتے ہیں واللہ مار تقیتو سطح بیتی، اللہ تی مینوں قسم ہے میری امی گھر وچ موجود ہوے تے میں مقام دی چھت تے نہیں چڑھدا۔ مینوں ڈر لگدا ہے کتے قیامت والے دن اللہ اے نہ کہہ دے تیریاں جُتیاں تیری ماں دے سر تو اونچیاں کیوں ہو گئیاں، تیرے ماں دے دوپٹے تو تیریاں جُتیاں اونچیاں کیوں ہو گئیاں۔ لوگوں نبی آدم کر کے دکھایا ماما دا قدر کر کے دکھایا اللہ دے نبیوں نے۔ وقت ماں دے پیار نالوں کسی دا پیار نہیں، ماں جیسا دنیا تے کوئی غم خار نہیں۔ ماں ایک ایسی ہے عظیم خستی، لگے ماما باجو اپنی بگانی بستی۔ لب جائے ماں جتوں ایسا کوئی بدار نہیں، وقت ماں دے پیار نالوں کسی دا پیار نہیں۔ ماں دیو شان رب بخیری بنائیے، پوچھیو دے کولو جندی ٹر گئیو مائیے۔ یتیم تائی ماں جیسا لب دا پیار نہیں، وقت ماں دے پیار نالوں کسی دا پیار نہیں۔ میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینے تے نازل ہونے والا قرآن ہے۔ سیدنا حضرت یوسف علیہ السلام اللہ دے برگزیدہ پیغمبر، اللہ دے چنیدہ پیغمبر۔ آپ دیکھو نا باپ دی عزت سکھنی ہے تے جناب یوسف علیہ السلام کو سکھ لے۔ باپ دی گودی چو نکلے خوہ وچ چلے گئے، خوہ وچوں نکلے مصر تے منڈی وچ چلے گئے، مصر دی منڈی چو نکلے مصر تے محلہ چ چلے گئے، مصر تے محلہ چو نکلے مصر دی جیل وچ چلے گئے، مصر دی جیل وچوں نکلے تے مصر دے تخت تے بیٹھ گئے، مصر دے تخت تے بیٹھ گئے۔ آج 40 وریاں تو بعد آج باپ نال ملاقات دا وقت آیا ہے۔ جناب یوسف علیہ السلام مصر دے بارڈر تے باہر آ کے کھلو گئے نے، سامنے ابا یعقوب آ گیا ہے، جفی پا کے اپنے ابے نو ملے نے تے مصر وچ لے کے آئے نے۔ اللہ دا قرآن بیان کردا ہے، فرمایا ورفع ابویہ علی العرش وخروا لہ سجدا قال یا ابت ھذا تأویل رؤیای من قبل قد جعلها ربی حقا وقد احسن بی اذا اخرجنی من السجن وجاء البدو من بعد ان نزغ الشیطان بینی وبین اخوتی ان ربی لطیف لما یشاء۔ اللہ اکبر اللہ۔ آئے مصر دی اندر تے مصر جا کے کی کیتا سن اپنے ابو نو تے اپنی امی نو تخت تے بٹھایا ورفع ابویہ علی العرش، مصر دے تخت تے اپنے ابو نو بٹھایا، مصر دے تخت تے اپنی امی نو جناب یوسف علیہ السلام نے بٹھایا۔ مفسرین فرماتے نے ثابت ہویا پورے کمرے جڑی سب تو اعلیٰ کرسی ہوگی اتھے ابو نو بٹھایا کر۔ ڈاکٹرا تیرا ابو آ جائے تے کرسی خالی کر کے اپنے ابو نو اتھے بٹھایا کر۔ ڈاکٹر ہوئے گا تے لوکاں واسطے ہوئے گا، باپ لئی تو ڈاکٹر کوئی نہیں۔ جج صاحب بڑی عزت ہے تیری، لیکن جدو تیرا ابا آ جائے تے کرسی خالی کر کے اپنے ابو نو بٹھایا کر۔ صدر جی جدو ابو
اگو آ جان تے پرا ہو کے اگو جواب تے سیٹ خالی کر دیا کر حق نہیں بنتا تیرا کرسی تے بیٹھن دا جے تیرا اگو آ جاوے اپنے ابو نو بٹھایا کر اللہ دی قسم انسان دی بدبختی ادھر شروع ہو جاتی ہے جدھر انسان سرانے بہ جاوے تو دا باپ پیراں والے پاسے بہ جاوے مر جانا چاہیے باپ نو اس دن جناب مر جانا چاہیے پتر نو جس دن پتر بڑے سرانے والے پاسے تے باپ بہ جاوے پیراں والے پاسے اینو گناہ سمجھ لے اینو غلط سمجھ لے اینو جو مرضی سمجھ لے لیکن قرآن کے اشارے کے نائے سے پتہ چلا باپ کو کبھی کم جگہ پر نہیں بٹھانا چاہیے بٹھا اپنے ابو نو جناب اچھی جگہ تے اعلیٰ جگہ تے اپنے آفس دی سب تو اچھی کرسی تے اپنے ابو نو بٹھایا کر ایک مولانا دا میں واقعہ پڑھیا فرماندے نے میں امریکہ دی اندر سا تے میں کار خریدی کار خرید کے میں اپنی امی نو فون کیتا امی جی میں کار لئیے تے کار وچ ایک سیٹ میں تواڈے لئی رکھی ہے ایک سیٹ میں تواڈے لئی رکھی ہے نہ امی نے امریکہ جانا ہے نہ کار نے ایتھے آنا ہے لیکن انی گل نالوں کہندا میری ماں ایڈی راضی ہو گئی کئی دن لوکاں نو فون کر کے دس دی رہی میرے پتر نے امریکہ چ کار لئی ہے تے کار دی ایک سیٹ رکھی ہے میرے واسطے اور کمڑیا ماں باپ تینیاں خوشیاں چاہتے ہیں تینیاں نکیاں گلاں تو ماں باپ زندگی ساری گزار دینا ہس کے اس وقت قدر کریا کر اپنے ماں باپ دی باپ سیراں دے تاج نے ہوندے اتے ویر مرن کنڈ خالی ماما باج محمد بخشا تے کون کرے رکھوالی اللہ اکبر اللہ میں قربان جاوا میری اور تساں دے پیر و مرشد جناب محمد انسان دی فطرت ہے کہ انسان نا جدو بھی کوئی کام کرنا چاہتا ہے نا تے کرن تو پہلا او دا نفع سوچدا ہے پھر او دا نقصان سوچدا ہے اے کام میں کراں ایندا مینوں فائدہ کی ہوئے گا جے تے فائدہ ہوئے تے میں کام کراں جے فائدہ نہ ہوئے تے نہ کراں ہن میں تانوں ماں باپ دی عزت ہن تک سنائیے شاید کئیاں بندیاں دے دل چالی ہوئے او دسو یار ایندا فائدہ کی ہے ایندا نقصان کی ہے آؤ میں تانوں دس جاواں کہ ماں باپ دی عزت دا فائدہ کیے تے نقصان کیے بے ادبی دا حضرات تے ذی وقار پہلا فائدہ ماں باپ دی عزت کرم دا جڑا بندہ اپنے ماں باپ دی عزت کردا ہے جے دیتے آپ راضی ہو جاندا ہے او دیتے رب راضی ہو جاندا ہے اللہ اللہ فرمایا رضا ربی فی رضا الوالد تیرے باپ دی ہاں وچ رب دی ہاں ہے تیرے باپ دی خوشی وچ رب دی خوشی ہے اللہ اکبر اللہ میں قربان جاواں دوسرا فائدہ کی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث دے مطابق ویر جی کلا ماں کر کے روئی جانا عظمت والدین نہیں ہوندا نکاح جا ماں دا نام لے دو تے رسیاں بن کے روئی جاؤ نا کوئی قوم دے گل پلے بھی پایا کرو کوئی انہاں نوں گائیڈ لائن بھی دیا کرو حدیث دی کیڑی کتاب ہے جے اندر ماں باپ دی عزت دا باب موجود کوئی نہیں پھر اسی کیوں ادھر ادھر دیاں گلاں سنا کے گھنٹہ ڈیڑھ ماں باپ دی عظمت تے لگانے ہاں حدیث ایک بھی نہیں سنا دے نا ویر سنیا پیغام محبت پلے نال بن کے لے جا ماں باپ دی عزت کرم دا دوسرا فائدہ ہے اللہ پاک تیرے کبیرہ گناہ معاف کر دے گا حالانکہ کبیرہ گناہ معافی تو بغیر کدی معاف نہیں ہوندا معافی بندہ منگے تے معاف ہوندا ہے لیکن ماں باپ دی عزت کرنا ایڈا بڑا عمل ہے اللہ پاک بڑے بڑے گناہ معاف کر دے نے ابن عمر رضی اللہ تعالی عنہ حضرت ابن عمر رضی اللہ تعالی بیان کر دینے رجل النبی صلی اللہ علیہ وسلم ایک بندہ اللہ دے نبی پاک علیہ الصلوۃ والسلام کو آیا عرض کردا انی اصبت ذنبا عظیما گل سن لے
इन्नी सब तू ज़ंबन अज़ीमा, सोनिया मैं गुनाह कीता है ते छोटा नहीं कीता, अज़ीमा मैं बड़ा गुनाह कर बैठा, मैं को बड़ा पाप कर बैठा। फिर अगो की कहंदा हाली तौबा तुन, क्या मेरे वास्ते तौबा है कि कोई ना, क्या मेरे वास्ते गुनाह की माफी है कि कोई ना। नबी पाक अलैहिस्सलाम फरमाते ने अल्लाह का मिनो मिन दस तेरी मां जिंदा है कि नहीं जिंदा। वो कहता सोने मेरी मां ते जिंदा कोई नहीं। मेरे आका फरमाते ने अल्लाह का मिन खाला तेरा, दस तेरी खाला जिंदा है कि नहीं जिंदा। बाबा खाला ते मेरी जिंदा है। मेरे आका फरमाते ने फबिल्लाहा, जा खाला नाल नेकी कर ले, रब तेरा बड़ा गुनाह भी माफ कर छड़ेगा। बड़े बड़े गुनाह माफ हो जाते ने। माँ बाप की इज्जत करिया, बड़िया बड़िया गलतियां अल्लाह पाक माफ कर देता है। माँ बाप की इज्जत करिया। तीसरा जनाब फायदा की गए, जेड़ा माँ बाप की इज्जत करता है अल्लाह की दुआ नू कबूल करता है। करदा कि नहीं करदा? आ सारे जेड़े तुसी बड़े बड़े बैठे हो, तुसी ते किताबां च पढ़िया होएगा। तीन गार वालों का वाकया बुखारी का, जेड़ा पहले स्कूलों च पढ़ाया जाता सी कि नहीं? तीन गार वाले जिन्हां विच एक गार वाला माँ बाप की इज्जत करने वालों ने दुआ की थी, अल्लाह पाक कबूल कर लई। अल्लाह अकबर। अल्लाह तीन फायदे ते चौथा फायदा माँ बाप की इज्जत करन दा है। फरमाया जेड़ा बंदा चाहता है ओदी रोजी च बरकत पै जाए, वो अपने माँ बाप की इज्जत करया करे। अल्लाह दियां रोजियां बता देंगे, अल्लाह दियां रोजियां विच बरकत पा देंगे। ओ चिल्ले तू कट के वेख लै, ओ जनाब तवीत तू बन के वेख लै, ते जनाब बाबे छाबे सारे तू चेक कर मारे, ते काला इलम ते नीला इलम ते पीला इलम सारे तू पढ़ वेखे, और तवीत सारे ते आ वेखे। हुण कमली वाले दा नुस्खा आजमा के देख। हुण कमली वाले दा नुस्खा आजमा, माँ बाप की इज्जत कर। मैं अल्लाह की कसम चुक के कहना, बंदा जेड़ी शै माँ बाप नू दे देंदा है ना, अल्लाह ओदे तो चंगी बंदे नू दे छड़दा। जेड़ी शै तैनू चंगी लगे वो चुक के माँ बाप नू दे दिया कर, अल्लाह ओदे तो चंगी तैनू अता कर देगा। चार फायदे ते पंजवां फायदा की गए। फरमाया जेड़ा बंदा माँ बाप की इज्जत करदा है अल्लाह दी उम्र बढ़ा छड़दे ने। उदी उम्र अंदर अल्लाह बरकत पा देंदे ने। आयु उम्र दराज़ी दा तैनू राज में दस जावा, आयु उम्र दराज़ी दा तैनू राज में दस जावा। माँ बाप नू राज़ी कर, तेरियां बद जाने उसावा। माँ बाप नू राज़ी कर, तेरियां बद जाने उसावा। इस गल नू भुलावी ना, ते मां नू रुलावी ना। इस गल नू भुला, याद रख ले, इस दा जुमा भुलाना नहीं। इस गल नू भुलावी ना, ते मां नू रुलावी ना। जे बाप दुआ करे दे टल जान पलावा, जे बाप दुआ करे दे टल जान पलावा। अल्लाह अल्लाह बड़ा सोना बेड़ा है, सुन बड़ा सोना यो बेड़ा है। बुध वाले दिन में इत्तेफाक हुआ, प्रोग्राम सी हाफिजाबाद के अंदर, प्रोग्राम कैंसल हो गया किसी वजह तो। ते मैं अपने बीवी बच्चों को आख्या आओ अज फिर अम्मी अब्बू को चलने, आओ फिर आप जनाब चलने अब्बा जी दे कोल। ते मैं चला गया अपनी खाला मोहतरमा ते अपने वालिद मोहतरम दे कोल। ते मैं उत्थे जाके वेखिया मैनू अपने बाप दा बेड़ा एडा चंगा लगा। मेरी जुबान ते अल्फाज आए मैं तुहानू सुणावां। बड़ा सोहना ओ बेड़ा जिथे मां बाप दा डेरा है, बड़ा
بڑا سونا یو بیڑا ہے جتھے ماں باپ دا ڈیرا ہے، بڑا سونا یو بیڑا ہے جتھے ماں باپ دا ڈیرا ہے، اس بیڑ رہدیاں نے سدا گوڑیاں چھاواں، اس بیڑ رہدیاں نے سدا گوڑیاں چھاواں، آئی عمر درازی دا تینوں رات میں دس جاواں، ماں باپ نو راضی کر بات جانی اساواں، اللہ اللہ میں قربان جاواں میری اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر نے سینہ پاک پہ نازل والا اللہ دا قرآن ہے، فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔ اللہ اللہ گل جلدی جلدی کریے تواڈے 5 منٹ ہور لاں حضرات دے دی وقار بندہ یہ بھی سوچدا ہے اے کام میں نہ کراں تے میرے نقصان کی ہوئے گا، اگر ماں باپ دی تو عزت نہیں کرے گا تیرے بڑے بڑے ویسے تے تیری ساری زندگی نقصان اندر ہے، موٹے موٹے 5 نقصان ہون گے۔ پہلا نقصان اللہ دی نظر رحمت تو بندہ دور ہو جاتا ہے، جڑا بندہ ماں باپ کی عزت نہیں کرتا۔ حدیث پاک اندر آندا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا لا ينظر اللہ تبارک و تعالی، اللہ پاک رحمت دی نظر نال تیناں بندیاں ول قیامت والے دن نہیں دیکھے گا، ورنہ اندر ایک بندہ آگ کو نبھانے نہیں ماں باپ دا نہ فرمانے، دوسرا نقصان دے بندہ جنت تو محروم ہو جاتا ہے۔ میرے پیغمبر نے فرمایا لا يدخلون الجنت سلاد، 3 بندے جنت اندر نہیں جان گے، انہاں وچ ایک بندہ ماں باپ دا نہ فرمانے، تیسرا نقصان ہے حرم اللہ تبارک و تعالی علیہم الجنہ، فرمایا اللہ پاک نے 3 بندیاں تے جنت ویسے ہی حرام کر دیتی ہے، انہاں وچ ایک بندہ ماں باپ دا نہ فرمانے۔ چوتھا نقصان ہے میرے پیغمبر دی بد دعا جے نبی دی دعا تار سکدی ہے تے میرے نبی دی بد دعا دس نہ کی کر سکدی ہے نا۔ میرے نبی نے فرمایا الراقیمہ الف رجل عندہ ادرک عندہ ابوا الکبر، فرمایا جنہیں اپنے بڑھے ماں باپ پائے تو نہ دی عزت نہیں کی تھی، اللہ کرے دا ناک خاک کرودہ ہو جائے، اللہ کرے دے پنے کچھ نہ رہے جنہیں ماں باپ دی عزت نہیں کی تھی۔ اور 5واں نقصان ہے فی سخط الرقی فی سخط الوالد، جڑا ماں باپ دا نہ فرمانے نا اللہ پاک اس بندے تے ناراض ہو جاتا ہے، جدے تے رب ناراض ہے، جدے تے اب ناراض ہے اودے تے رب ناراض ہے، جدے تے ماں ناراض اودے تے عرش والا رب ناراض ہے۔ یہ 5 نقصان ہوندے نے۔ اے سادی زبان اندر نا ایک جملہ بڑا مشہور ہے، خاص کر مولوی بول دے رہے مولانا عطار مان پنجابی صاحب کسی خطیب نو سدن نام انہوں کہندے رہے فلاں شعر سنا تو تو کہندا ہے لا جی ٹائم تے بڑا ہو گیا سی لیکن ہن مینوں سنانا پینا ہے کیونکہ انہاں دا آرڈر لوہے دا گاڈر ہے، اے تے ایویں گلاں بڑیاں نے لیکن میں قرآن میں حدیث جو دلیل دینا ماں باپ دا آرڈر لوہے دا گاڈر ہے، اس کی دلیل حدیث میں موجود ہے، سنن ابی داؤد کی روایت ہے، الصحیح الترغیب کی روایت ہے۔ سیدنا حضرت ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں میں نے ایک عورت بڑی پسند ہے تے میں اودے نال نکاح کر لیا، سن لے گل میں نکاح کر لیا تے میرے ابو عمر رضی اللہ تعالیٰ پسند نہیں تے میرے ابو فرماتے نے عمر بیٹا نو طلاق دے دے، فابئی تو میں انکار کر دیتا، میں کہا میں نہیں طلاق دینی ہے نو تے جناب عمر یعنی میرے ابو نبی پاک علیہ السلام دی خدمت اندر حاضر ہوئے، فضا کرن حدیث پوری کا نبی پاک کے بیان کی تھی۔
تے نبی پاک نے مینوں بلا کے آکھیا فتلقھا تیرا باپ کہندا اے طلاق دے دے کیونکہ باپ دا آرڈر لوئے دا آرڈر ہے باپ دا آرڈر لوئے دا آرڈر ہے ماں باپ دا آرڈر لوئے دا آرڈر ہے اللہ اکبر اللہ میں قربان جاواں اور حضرت امام علامہ منذری رحمہ اللہ تعالی اپنی کتاب الترغیب والترہیب میں لکھتے ہیں اور حضرت علامہ البانی نے صحیح الترغیب میں اس کو نقل کیا ہے اور اس روایت کو حسن قرار دیا ہے اللہ اکبر اللہ حضرت امام بن حوشب بیان کر دے رہے رحمت اللہ علیہ ایک بڑے بڑے اللہ دے ولی نیک بندے گزرے نے محدث گزرے نے فرماتے ہیں میں ایک محلے چ گزریا تے محلے دے قبرستان کولوں گزریا تے جدوں میں قبرستان چ لنگیا تے میں ویکھیا کہ قبر دے وچ ایک شخص باہر آیا ہے جس شخص دا جڑا جناب سر ہے نا او دا جڑا چہرہ ہے نا او کدے دا بنیا ہویا ہے اور جناب او کھڑا ہو کے ہینکدا ہے جویں کدا ہینکدا ہے آباد لگاوندا ہے جویں کدا آباد لگاوندا ہے انہیں ترے آباداں لگائیاں تے پھر قبر وچ چلا گیا اللہ تے میں بڑا حیران ہویا تے پریشان ہویا میں کہا یار میں پتہ تے کریں دی وجہ کی گئے اللہ اللہ فرماندے نے محلے دے لوگاں کولوں میں پتہ لوایا تے پتہ لگا اے بندہ شرابی سی شراب پیندا سی شراب پیندا سی تے جدوں شراب دے نشے وچ دھت ہو جاندا سی نا میری والدہ کہندی سی پھر پتر شراب نہ پیا کر پھر پتر اجلے گندے کام نہ کریا کر تے کو ماں نو کہندا سی نی ماں تو جو بولنی ہے جویں کدا بولدا ہے تو جو وعدہ کرنی ہے جویں کدا وعدہ کردا ہے لوگ محلے والے دسدے نے جدن مریا ہے اصل ٹائم مریا ہے اودن تو لگ گیا اج دے دن تک اے جناب اصل ٹائم دی قبر پھٹ دی تے باہر آندا ہے تے کدے دی طرح ہی کدا وعدہ لگاندا ہے تے پھر قبر اندر چلا جاندا ہے کائنات دے لوگوں پتہ لگا جڑا ماں باپ نال جو کرے گا اللہ دے نال وہی کرے گا جو ماں باپ نو آکھے گا وہی تیرے تے آ جائے گا بلکہ مفسرین فرماتے نے واحد گناہ ماں باپ دی نافرمانی دا گناہ ہے جدی صدا اللہ بندے نو دنیا تے دے چھڑدا ہے اس وقت اج پلے بن کے لے جا اے جڑا میں جمعہ جناب میں جگہ تے تقریر کی تھی تقریر تو بعد ایک بندہ میرے سامنے آ کے رون لگ پیا اللہ جاندا ہے گل تو پہلوں دی اکھاں چوں آنسو آ گئے مینوں کہندا جی میرا ابا مینوں کچھ بھی نہیں سمجھدا میرا باپ مینوں کچھ بھی نہیں سمجھدا دسو میں پھر بھی اودی عزت کراں میں آکھیا کمڑیا تو آپ دی ابے کے ہے ہی کچھ نہیں ہو تینوں سمجھے گی تیری قدر کی ہے تیرے باپ دے کے تیرا کی شے کی ہے جے مینوں اللہ دی قسم وقت اجازت دے تے میں تینوں دساں کہ تیری قدر تیرے باپ دے سامنے کی ہے ایک نکا جا کام کریا جج میری آنکھیں لگ کے کرے جایا جے سورہ طارق کھولیا جے سورہ طارق کی آیت دا ترجمہ کر لیا جے آیت میں سنا دینا تے ترجمہ آپ پڑھنا ہے اللہ فرماتے نے یخرج ہے تیری اوقات یخرج من بین الصلب والترائب یخرج من بین الصلب والترائب میں مانا تے کر دیواں لیکن وقت تھوڑا دی تفصیل وقت چاہیے ہے آج میری من کے ایک نکا جا کام ضرور کرنا ہے کرے جانا ہے سیتی وہاں پارا کھولنا ہے سورہ طارق کرنی ہے ایک آیت میں چاہے گی یخرج من بین الصلب والترائب اللہ بتلا رہے ہیں کہ ہم نے انسان کو کہاں سے نکالا کتھوں کٹیا رات نے تینوں اور تیرے ماں باپ دے سامنے تیری اتنی قدر ہے اگر تو یہ سمجھنا ہے اگر کسی نے یہ پلے کھائے میرا ابا مینوں سمجھدا کچھ نہیں کمڑیا تو ہے ہی کچھ نہیں تینوں سمجھے ہوگے فرمایا وقضى ربك الا تعبدوا الا اياه وبالوالدين احسانا واخر